حمد و درود تو بعد آجزانہ دعا ہے اللہ رب العالمین جل شانہ ہم سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ خطبہ جمعۃ المبارک شریف کے اندر بندہ ناچیز حاضر خدمت ہے۔ سورہ نبا شریف 30واں سپارہ، جس دے اندر اللہ رب العالمین جل شانہ نے اپنے نعمتاں دا ذکر فرمایا۔ میں جناب نو سنا چکیا کہ زمین بنائی، آسمان بنایا، سورج، ستارے، رات دن بنایا ساڈے واسطے، جوڑے جوڑے ساڈے بنائے، ساری چیزاں اللہ جل شانہ نے بیان فرمائیاں، اور جنت دا ذکر، جہنم دا ذکر، موت تو بعد اٹھن دا ذکر فرمایا۔ اج جناب دے سامنے پچھلے جمعہ المبارک دے اندر میں دسیا سی کہ جہنم دا ذکر کیتا سی کہ اللہ تعالیٰ نے فرمایا کہ میری جہنم انتظار کر رہی، ان جہنم کانت مرصادا، جہنم کھاوت وچ، انتظار وچ، انہاں لوگاں دے مجرم لوگاں دا انتظار کر رہی ہے جہنم۔ اور اللہ رب العالمین جل شانہ نے اج جڑی ایت مبارکہ ایت نمبر 31 تو لے کے اگے جڑا ذکر ہونا ہے، اس دے اندر اللہ جل شانہ نے اپنے نیکاں بندیاں دے انعام دا ذکر کیتا۔ پہلے رب نے اس دنیا دا، آسمان دا، ستاریاں دا، موت تو بعد اٹھن دا، جہنم دے وچ کی ملنا ہے، اوتھے کسے نو پین واسطے کوئی چیز نہیں ملنی، سارا ذکر فرما کے تے اج اللہ جل شانہ دے جو فرمایا ہویا حکم ناچیز نے بیان کرنا ہے کہ جڑے لوگ اللہ تو ڈر گئے انہاں واسطے اللہ نے کی انعام رکھے۔ اللہ رب العالمین جل شانہ ارشاد فرماوندا ہے ان للمتقین مفازا، بے شک ڈرن والیاں واسطے اللہ فرماوندا ہے میں کامیابی دی جگہ رکھی ہے جڑے میرے کولوں ڈرن والے نے۔ للمتقین، للمتقین رب فرماوندا ہے بے شک او لوگ جڑے ڈردے نے، ڈرن والیاں واسطے میں کامیابی دی جگہ رکھی ہے، انہاں واسطے کامیابی دی جگہ ہے۔ مفسرین کرام فرماوندے نے کامیابی دی جگہ کیڑی ہے؟ اللہ سونے نے جنت الفردوس اپنے تو ڈرن والیاں بندیاں واسطے رکھی۔ حدائق و اعناب، رب فرماوندا ہے جڑے میرے تو ڈر گئے، جڑے میرے تو ڈر گئے، ایت مبارکہ دے شروع دے اندر ہی اللہ سونے نے فرمایا، پورے قرآن وچ بھی رب نے ہی فرمایا وے جڑے ڈر گئے انہاں نوں کامیابی ملنی ہے، ڈرن والیاں نوں کامیابیاں نہیں۔ کدی اللہ سونے نے پورے قرآن وچ کدرے نہیں فرمایا کہ جڑے نہ ڈرن گے انہاں نوں بھی کامیابیاں ملنیاں نے، نا نا۔ 100 قتل کرن والا بھی بندہ جدوں ڈریا ہے ادوں ہی قتل معاف ہوئے۔ 100 قتل کرنے والے بندے نوں بھی اگر اللہ نے معافی دیتی ہے نا تو ڈر گیا سی، خوف پیدا ہو گیا، سچی توبہ دا ارادہ بن گیا تے اللہ سونے نے فرمایا چل پھر جے تو سچی توبہ دا ارادہ رکھنے معاف کر دے۔ اج دے بندے نے ایسے، میں تے حیران ہوں انہاں بندیاں تو۔ اگلے دن میں گل کی تھی، میں کہ یار صحیح دسو، بندہ بندے نال ناراض ہو جائے تو معافی منگے آندا اینوں معافی نہیں دینی، کیوں بھائی؟ 100 قتل کرنے والا بندہ جے رب کولوں معافی منگے تو انہوں ملدی پئی۔ 100 قتل کر دیتا بندے نے تے رب دی بارگاہ وچ سچے دلوں جھک گیا، ڈر گیا، معافی منگی انہوں مل جاندی۔ تسا اپنے چاچے کولوں معافی منگیے، چاچا یارو فلانی میرے غلطی ہو گئی سی، چل میں تیرے نال بول پیا سا، معاف چا کر دا۔
مطلب پتہ نہیں تو کی بلا ہے رب 100 قتل کرنے والے نے معافی دیتی کھلوتا ہے تو اج دیندا ہی نہیں بولتے بھی تے خیر ہوے اساں پتہ نہیں کی جن کی بلائیاں کم از کم ساڈے اندر بھی ایویں دا مادہ ہونا چاہیے کہ یار رحم کر اگر رحم تو اج کرے گا تے قیامت والے دن رب تیرے تے بھی رحم کر دے گا آپ اللہ دی مخلوق تے رحم کران گے تو رب ضرور رحم فرما دے گا پورے قرآن وچ اللہ سونے نے کدھر نہیں فرمایا کہ میرے کولوں نہ ڈریا جے او جاہل تے بیوقوف تے نادان لوگ نے او نادان مولوی نادان نعت خان نادان نقیب جڑے ایک گلاں کردے نے کہ ڈرن دی لوڑ ہی کوئی نہیں ڈرن دی لوڑ ہی کوئی نہیں اللہ سونے نے فرمایا جڑے میرے کولوں ڈرن گے انہاں واسطے کامیابی پورے قرآن اندر کدھر بھی نہیں فرمایا کہ جی میں مرضی رہا جے کوئی لوڑ نہیں ڈرن دی تانوں کامیابی مل جانی ہے نا اللہ وحدہ لا شریک مولا نے فرمایا ان المتقین مفازا بے شک جڑے ڈرن والے نے پرہیزگار نے انہاں واسطے ڈر والے واسطے میں کامیابی دی تھاں رکھی ہوئی حدائق و اعنابا انہاں واسطے باغ نے انگور نے باغات رکھے ہوئے نے انگور انہاں واسطے رکھے ہوئے نے وقواعب اترابا اللہ فرماندا جڑا دنیا تے میرے کولوں ڈر جاوے گا جدوں ڈردا میرے کول آوے گا میں اونوں باغ دیاں گا انگوراں دے مختلف قسم دے پھلاں دے باغ ہون گے جنہاں وچ نام لیا گیا آناب آندے نے انگوراں نوں اللہ فرماندا ہے انگوراں دے باغ ہون گے وقواعب اترابا تے چڑھدی جوانی والیاں انہاں واسطے عورتاں ہونیاں نے چڑھدی جوانی والیاں جنہ کدی بڈھیا نہیں ہونا وہ چلیا رب نے جنت دے اندر عورتاں رکھیاں نہیں جڑیاں ساریاں 16 سالاں دیاں وہ ساریاں 16 سالاں دیاں جوان ہون گیاں انہاں وچ کوئی وڈیری نہیں ہونی کوئی 80 سالاں دی 40 90 50 سالاں دیاں نا رب نے ساریاں ایک عمر رکھیاں نے ایک عمر رکھیاں نے رب فرماندا ہے انہاں نو اج تک نہ کسی جن نے ہاتھ لایا ہے نہ کسی انسان نے ہاتھ لایا ہے نہ انہاں نو کسی نے ہاتھ لایا مسکی نہیں وقواعب اترابا وقاسم دہاقا اور چھلکتے ہوئے جام اللہ سونے نے انہاں عورتاں دیاں چڑھدیاں جوانیاں رب نے مومناں واسطے رکھیاں نہیں جیڑا دنیا تے ڈر جاوے گا دنیا دیاں آوارہ عورتاں والے نگاہاں نہیں کرے گا دنیا دیاں گشتیاں والے اکھ نہیں رکھے گا جیڑی رب نے انہوں حلال بی بی دتی ہے اوندے تے نگاہ رکھے گا اوندے تے صبر کرے گا اوندے تے قناعت کرے گا تے تقوی پرہیزگاری رکھ کے اللہ کول ڈرے گا رب فرماوندا ہے میرے کول جدوں ڈردا آوے گا میں انہوں کواریاں عورتاں دیاں گا ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں او سجنا نہیں جنت جدو بندے نے جانے انہوں اللہ جل شانہ دی طرفوں اتنی طاقت ملنی ہے کہ او بندہ 70 بیویاں نال بھی ہم بستری کرے گا انہوں کمزوری نہیں آ سکتی اللہ نے طاقت نہیں دینی ہے جنتی مرد ہونا ہے اتھے جنتی مرد تے جنت والا جڑا میوہ ہونا ہے واہ میرے سونے ربا تیری شان تو صدقے جاواں جنت دے اندر جڑی چیز کھان دا ارادہ بنے گا جو چیز بندہ کھان دا ارادہ رکھے گا جو ذہن وچ سوچے گا او امب کھان دا ارادہ ہویا انار کھان دا ارادہ ہویا تے جا ارادہ کرنا سو اوہی پھل او دے سامنے آ جاوے گا
رب اوہی پھل اودے سامنے لے آوے گا، پھل سامنے آ جائے گا، او کھاوے۔ میں صدقے جاواں جنت دے اندر سب تو وڈا انعام ہونا اللہ جل شانہ دا دیدار، رب دا دیدار۔ جنت دے اندر اللہ وحدہ لا شریک مولا دا جدوں بندیاں نوں دیدار ہونا صحابہ کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اساں جنت وچ اپنے رب نو اینا اکھاں نال ویکھاں گے؟ میرے آقا فرمایا ہاں صحابہ تسی اینا اکھاں نال ویکھو گے، اے اکھاں دنیا تے رب نو ویکھ سکدیاں نہیں، پر جدوں جنت جاواں گے رب اینا اکھاں نو ہی ہور کرے گا، اینا وچ رب طاقت پیدا کر دے گا کہ رب دے جلوے جنت وچ ہر جنتی نو نظر آؤں گے۔ صدقے جاواں سب تو وڈا انعام اللہ فرماندا ہے جنت دے سارے تو وڈا انعام میرا دیدار ہے، اللہ دا دیدار۔ اللہ نے سانو بنایا ہے اساں اللہ دے بندے ہاں، جدوں اللہ دے بندیاں نے اللہ دا دیدار کر لیا، او سونیا جن نے نبی دا دیدار کیتا ہوئے، جیڑا یوسف علیہ السلام دا دیدار کرے، حضرت یوسف علیہ السلام سرکار آپ دے زمانے دے اندر جدوں قحط پی گیا سی تے آپ اپنے چہرے تو پردہ اٹھاندے سن۔ حضرت یوسف علیہ السلام چہرے دے اوپر ہر ویلے برقع پا کے رکھدے سن، برقع پا کے آپ ساری قوم نو اکٹھا کردے سن، اپنے چہرے تو چادر چکدے سن۔ جیڑا حضرت یوسف علیہ السلام دا دیدار کردا سی اونوں 6 مہینے بھوک نہیں سی لگدی، 6 مہینے تک بھوک لگدی نہیں، 6 مہینے تک۔ اللہ اکبر جل شانہ بیلیا 6 مہینے حضرت یوسف علیہ السلام کا دیدار کرتے ہیں۔ حضرت یوسف علیہ السلام میرے نبی دے صدقے نال پیدا ہوئے ہیں، جو سونے نبی دے اپنے حسن کا کی کمال ہونا ہے، جنہاں نے سونے دا حسن تک کہہ بیلیا 6 مہینے رجی خلقت تے ویکھ یوسف کنانی او جنہ بھی سونا تکیا اتے رج گئے کوئی جہانی۔ حضرت یوسف علیہ السلام سرکار دے چہرے والے ویکھیا مصر دیاں عورتاں اپنے ہاتھ کٹ لے، مصر دیاں عورتاں نے ہاتھ کٹے سن، اللہ دا قرآن گواہ۔ ہن حضرت یوسف علیہ السلام دے چہرہ تکیا مصر دیاں عورتاں سیب کٹن دی بجائے انگلیاں کٹ گئیاں، پر انہاں نوں درد نہیں ہویا، انہاں نوں درد محسوس نہیں ہویا۔ او جاہل لوگ نے نبی دے یار کیویں سر کٹاندے سن، کیویں دعاواں منگ منگ کے آندے سن، مولا سانو شہادت دی موت نصیب فرما دے، سانو شہادت دی موت دے دے۔ اج میں جنگ تے جانا دعاواں منگدے سن، یا اللہ میں واپس نہ آواں، میں واپس نہ آواں، ایویں دیاں دعاواں میرے آقا دے یار منگدے سن۔ ہائے افسوس یار کون لوگ سن، کیونکہ انہاں لوکاں نے یوسف علیہ السلام دا دیدار کیتا، او بیبییاں انگلاں کٹ لئیاں، میرے نبی دا دیدار کر کے عرب دے لوکاں اپنی گردناں کٹا چھڑیاں، گردناں کٹائیاں نے تے تکلیفاں نہیں ہوئیاں، انہاں نوں درد نہیں ہوئی، کیونکہ شوق نال درد اپنی شوق نال گردناں کٹا دے سن۔ اللہ فرماندا ہے میں عورتاں جوان عورتاں وقواعب ترابا، کواریاں عورتاں جنت وچ رب نے رکھیاں نے۔ او سونیا اوے نہ کنجریاں والے نہ جا، اوے نہ لو مکھ موڑی، جڑیاں رب جنت وچ تیرے میرے واسطے ہورا رکھیاں نے انہاں والے نگاہ کر۔ اللہ قرآن وچ فرماندا ہے انہاں ہورا نوں کسے بندے نے نہ ہاتھ لایا، نہ کسے جن نے ہاتھ لایا۔
ہاتھ نہیں لایا. صرف مومن مرد جدو جان کے اللہ نے انہاں واسطے رکھیاں نے. اج انڈیا دیا کنجریاں ویکھ کے تے بندے دے منہ چوں پانی آ رہا ہے. اج مولوی دے گھر بھی انڈیا دی کنجری لگی ہوے تے خوش ہو رہا ہوے. اوندا مجرا تے ڈانس ویکھ کے اج چوکڑی ویکھ کے آ کے واہ واہ کیا بات ہے کنجری کیویں نچدی. او چھلیا انہاں کنجریاں نو لنگر ماری رب نے جڑیاں جنت وچ حور بنائیاں نی اللہ فرماندا ہے ساریاں دیاں ساریاں جوان ہونیاں نہیں, کوئی وڈیری ہونی نہیں. تو بھی جوان ہوے گا, تیرا باپ بھی جوان ہوے گا. ہر مرد جنت دے اندر جوان ہونا ہے, کوئی بال نہیں ہونا. ہر مرد جوان ہوے گا, جوان ہوے گا. کیوں؟ جدوں قیامت ہونی ادھر وے قیامت وڈیریا, قیامت بچیاں تے نہیں ہونی. نکیا نکیا بالاں تے قیامت نہیں ہونی. نکے بال پیدا ہونے بند ہو جان گے جدو قیامت ہونی. بچے پیدا ہونے بند ہو جانے. قیامت جدو ہونی سارے جوان ہون گے, بالغ ہون گے, بالغ ہون گے. سارے حق باطل نو جاندے ہون گے, پہچاندے ہون گے. اللہ ایک وعدہ لا شریک ہے, اون دی عبادت کرنی ہے. اے بت غلط نے, سورج دی پوجا والے غلط نے, چند دی پوجا والے غلط نہیں. جاندے ہون گے اللہ سارا کچھ وکھا کے پھر انہاں تے قیامت نازل کرے گا. جدوں قیامت ہونی اس دھرتی دے اوپر مسلمان ایک بھی نہیں رہنا. مسلمان ایک نہیں رہنا. مومن ایک نہیں ہونا. سب ایمان کو فارغ ہون گے جنہ تے قیامت ہونی. مومن بندہ جنہ چر اس دھرتی تے ایک بھی رہا انہاں چر قیامت نہیں ہونی. بولو نا خیر ہوتا ہے. انہیں جانا ہے فوت ہونا ہے, قیامت پھر ہونی. جنہ تے قائم ہونی قیامت کافر تے قائم ہونی. اللہ اکبر. اللہ فرماتا ہے وقاسم دہاقا, اور ان عورتاں دے چھلکتے ہوئے جام. اللہ اکبر. پھر جنت دا نظارہ رب دستا ہے. سبحان اللہ. اللہ جنت دا نظارہ دستا ہے, آندا ہے جنت پتہ کیویں دی ہونی. رب فرماندا ہے جنت ایویں دی ہونی کہ اوتھے نہ تے تہاڈے کپڑے میلے ہونے, کپڑے میلے نہیں ہونے, تے نہ تانوں تھوک ہونی, تے نہ پخانا تے نہ پیشاب ہونا. واہ سونے ربا کیسیاں تیریاں شاناں نے. وہ تے اساں سنیے ہی نہیں ہالی کدی. غور نال اساں سن کے کدی توجہ کر لیے نا تے اساں انہاں کجریاں لے کدی مکھ ہی نہ کری. جنت وچ پخانا نہیں ہونا, پیشاب علی حاجت بند, چھوٹا پیشاب بڑا پیشاب بند, ختم. پخانا پیشاب ختم, تھوک والی غلاظت ختم, نک ختم. نک رہنا, نک والی غلاظت ختم. کیونکہ اج تے نک ہے کونی نا, اج نک گوڑی رہ گیا. کیونکہ اج کل جیڑا نک والا بندہ بھی انہوں آندے نے نک لائیے, نک وڈے جو گئے. کیونکہ بغیرتی عام ہو گئی. او مینوں ایک بادشاہ دی گل یاد آئی. ایک بات جویں اسی آنے نا, اوئے او بغیرتی بند کر دے, اوئے بے حیائی بند کر دے, نویں آ گئے نے. اے کوئی چشتی نویں نے, کوئی اے نک والے نویں آ گئے نے, کوئی نویں آ گئے. او کوئی بندہ سی نا, او شہر وچ نا بادشاہ جی دے شہر وچ ایک دن نا او بندے آکھیا بھی نائی بھی یار این کرا جڑا بادشاہ ہے نا اے بڑا آکڑ کھائے تے ایندا نک وڈ کے لیا. نک میں جاندا بھی ایندی تو داڑھی منن جانا ہے تینوں رومال سنگا دی. جدوں رومال سنگایا نک وڈ دے. میں کہا ٹھیک ہے, تینوں اینے پیسے دے. بادشاہ نے رومال سنگایا, نک وڈ کے لے گیا. بادشاہ اٹھے نے ہاتھ لایا, نک ہی کوئی مر گیا. اس نک دی وجہ تو آپاں قرضے چک چک کے تے تیاں نوں انہاں نہ جائز دینے بھی نک رہ جائے. اے نہیں رہندا. اسلام سے چلیے تے پھر رہ جاندا ہے. انہاں بادشاہ اٹھیا تے انہاں کہا مر تھاں گئے بھی ساڈا تے میرا نک ہی کوئی نہیں. انہیں وزیر سدے, سارے وزیراں دی دعوت کیتی. سارے وزیراں دی دعوت کر کے انہاں کہا میرا نک وڈیا گیا, لہذا تساں وڈانے نے تے پھر میرے وزیر رہ سکدے, ورنہ نہیں وڈیا گیا. ہوں وزیراں نے جدوں نک وڈ جڑے جڑے تھلے نے اپنے اپنے عملے تے انہوں آکھن ساڈا وڈیا, ایندا نک وڈیا, ساڈے وزیر دا نک وڈیا. انہاں کہا مینوں تے کرن کے گلاں, انہیں تھلے والے عملے تے وڈا دتے. جڑا جڑا عملہ انہاں تھلے سے شہر سارا نک وڈیا دا ہو گیا. او کچھ لوگ آ گئے
جنگل باہر بیٹھے جی اپنا پنڈ آپ پنڈ چ شہر آئیے شہر آیا تو وہ سن نک والے بندے انہوں نے کی پتا سی بھی اتنے سارے نک وڈے پے نک والے بندے شہر آئے تو انہیں کیا وہ جہاں بندہ ہوں ویکھن دکان والا ویکھن کپڑے والا جتیاں والا انہوں نے تو نک وڈے ہون انہوں بندے ویک کے آخر کون آ گئے نویں آ گئے نویں آ گئے جو نک والے نک والے نویں ویکھو ویکھو ہوں اسلام آتا ہے عورت پردہ کرے یہودی آتا ہے عورت باہر آن کے بازار نچے سکول نچے ہر تھان پہ اپنی مرضی نال آوے جاوے مرد دے شانہ بشانہ چلے یہودی آتا ہے اسلام نہیں آتا کافر آتا کافر دا قانون آتا ہے ساڈا مسلمانوں دا قانون نہیں آتا اسلام آتا عورت پردے وچ رہے تے چشتی بھی آندے نے پردے وچ رہے زیادہ پیڑ مولویاں نو پیراں نو چودھریاں نو امیراں نو ساڈی اس گل تو پیندی ہے باقی گلاں نال اتفاق کر جاندے اسی جدوں آنے نا عورت پردے وچ رہندے او آندے اے چشتی نویں آ گئے نے ہر بندہ اے چشتی اے نویں آ گئے نے او چلے او نک تواڈے وڈے گئے تے سانو کیوں نویں آندے نے اساں تے پرانی گل کرنے آ تے ہے وی پرانے ہاں ساڈا اسلام 1450 سال پہلے دا ہے انجا بھی نک ساڈا وڈیا کے جی فارم رہن والے کی بو مر جاتی ہے تھوڑی بو مر گئی ساڈا کی قصور ہے سانو دہلی غیرت والے الحمدللہ اساں تے کسے دی دھی بہن پینٹ پائی ہوگا کوئی اکھاں ویکھ لین تے ڈردے شرم مکدی یار لکھ لعنت ایسے پیو دے یار جن نے اپنی دھی ایویں کر کے باہر گھل دتی اونوں حیا تے غیرت ہی نہیں آئی مسلمان ساڈا تے دل سڑن لگ پیندا او کیسا مسلمان ہوے گا جڑا ویکھ کے تے آکھے کیا بات یار کتنی سونی لگدی لکھ لعنت ایسے نوجوان تے او مسلمان اپا نوجوان سانو غیرت کرنی چاہیے ہوئے اون دے پیو تے اگر مل جاوے ہوئے شرم کر او غیرت دیاں گولیاں کھا اپنی گھر رکھ اگر یہ گھر رہے گی تو اندر وچ کوئی محمد بن قاسم چپ پوے گا جی بازار کی زینت بنے گی تو پھر اندر دنیا دار پیدا ہونے نے کبھی ٹیپو سلطان ورگے ہیرے نہیں پیدا ہونے چلے ٹیپو سلطان نے آخری بار کی جملہ بولیا سی یہ کیا جناب والا میر ظفر اللہ ورگیا نے آخر لگے آ جا ساڈے نال رل رل کے گزارا کریے رل کے گزارا کریے جی انگریز آتا ہے اویں نظام چلا لویے ٹیپو سلطان نے ایک جملہ بولیا سی آپ نے فرمایا شیر گیدڑ کی 100 سالہ زندگی سے شیر کی ایک دن کی بہتر ہے ایک دن کی زندگی جی لیں گے پر شیراں وانگو جینا گیدڑ بن کے نہیں جینا ٹیپو سلطان دا آخری جملہ سی جیڑا اج ساڈیاں نظراں وچوں خطا ہو گیا تے ساڈے کول اج ڈگ ڈگ کے پیندا ہے تے اسی الٹا جیڑا سانو کوئی حیا دی گل کرے اسی نے نواں آ گئی بھی علاقے دے وچ ایک چشتیاں دے نام دا ایک ڈراونا بنیا ڈر یار چشتی نے کی مطلب کہ نہ حرام تو ڈکنا ہے حلال والے پاسے جان دینا ہے برائی تو روکنا ہے گانے تو روکنا ہے فلماں تو روکنا ہے سود تو روکنا ہے رشوت تو روکنا ہے انہاں نے دین دا سچا سبق دینا ہے وہ آکھن گے چشتی پتہ چلیا پھر جنوں ویکھ کے آکھن گے پتہ ذہن وچ رکھ لیندا بھی یہی غیرت مند آ گئے یار باقی حالات ایویں دے ہوئے پنے کہ جنوں اپنی عزت دی غیرت نہیں چلیا اونے تے آپے آکھنا کہ نویں آ گئے نے نک والے آ گئے نے وہ ڈھول چک کے آکھن لگ پے نکو ہوئے سارا شہر اللہ سونے نے جنت ڈرن والے واسطے رکھی تے ڈر اونوں پیدا ہوندا ہے جڑا گناہ چھڈ دے جڑا گناہ نہ چھڈے او ڈردا نہیں جڑا بندہ گناہ نہ چھڈے او ڈردا سود نہ چھڈے او ڈردا زبان نہ آکھی جاوے میں ڈرنا سود بھی کھائی جاوے رشوت بھی کھائی جاوے اپنی عورتوں بھی بے پردہ باہر پہنچائی جاوے او ڈردا نہیں جدوں ڈر جاوے گا او سوٹا لے کے اپنے بوئے تے کھلو جاوے گا آکھے گا بس بھئی ایتھوں اندر برائی نہیں لنگ سکدی میں تے اوہی کام کراں گا جڑے کام وچ میرا رب راضی تے میرا سونا رسول راضی ہوے گا عرض کرن لگے درویش جنت دے نظارے دے اندر میرے اللہ وحدہ لا شریک مولا نے فرمایا لا يسمعون فيها لغوا ولا كذابا رب فرماؤندا ہے جنت دے اندر ہی کوئی نہیں سنے گا نہ کوئی گال سنے گا نہ کسی نو کوئی گال دے گا نہ او
اوتھے جھوٹ بولے گا جنت دے اندر نہ کوئی جھوٹ بول سکتا ہے نہ کوئی گال کڈے گا ایتھے دنیا دے اوتے تے تنزا مذاق ایک دوسرے نو گالاں وی کڈ لینا وے اوے جنت دے اندر اللہ فرماندا ہے تینوں سننے چ ملنی نہیں لا یسمعون نہیں سنے گا کوئی فیہا جنت دے اندر لغوا ولا کذابا نہ اوتھے کوئی بری گل سنے گا نہ اوتھے کوئی جھوٹ بولے گا جنت پتہ چلیا جھوٹیاں دا ٹھکانہ نہیں سچیاں دا ٹھکانہ جنت ہونا ہی اللہ فرماتا ہے جزاء من ربک عطاء حسابا اس سلائے تواڈے رب دی طرفوں اے رب دی طرفوں سلائے تے کافی سارا سلائے نہایت کافی ہے بے حسابہ جنت والا سلا اللہ نے عطا فرمائے رب فرماتا رب السماوات والارض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا رب آسمانہ دا تے زمینہ دا تے جو کچھ آسمانہ تے زمینہ دے درمیان او جیڑا اوندا رب اون دے سامنے لا یملکون منہ خطابا کوئی بندہ بولن دی جرت نہیں کرے گا لا یملکون منہ خطابا کوئی بندہ خطاب نہیں کرے گا کوئی بندہ بولے گا نہیں ایتھے تے ڈاڈا بڑی ہوندی ہے ہر بندہ ہر بندے نو جواب دے لے نہیں پر اللہ دی بارگاہ دے اندر سانس سک جان گے پسینے ہوے گا بندہ جنت دے اندر جدوں محشر دا میدان لگنا وے دوزخ دے وچوں ایک دھواں نکلے گا برے لوگ اس دھوئیں دی لپیٹ وچ ہون گے تے نیک بندے اللہ دے عرش دے سائے تھلے ہون گے چنگے بندے اللہ دے عرش دے سائے دے تھلے ہون گے رب فرماتا ہے اوتھے کوئی خطاب نہیں کرے گا کوئی بولے گا نہیں کسی نو طاقت نہیں ہونی کوئی جرت نہیں رکھے گا خطاب کرن دی او پسینہ آئے گا اینا پسینہ آئے گا کوئی گٹیاں دے برابر کوئی گوڈیاں دے برابر کوئی کمر دے برابر کوئی اینا کوئی ٹھوڈی دے برابر پسینہ اینا آ جائے گا اینا پسینہ نکلے گا قوم ساری ڈوب جائے گی پسینے دے اندر ہی اینی چھوٹی طاقت ہر بندہ اپنے حشر نو ترسے گا اللہ چھتی کر ساڈا حساب کتاب شروع ہوئے اللہ فرماندا یوم یقوم الروح والملائکۃ صفا بندیاں دا کی آکھنا بندے کی شے نے اوتھے اللہ فرماندا ہے یوم یقوم الروح جس دن فرشتیاں دا سردار روح الامین جبریل امین اللہ دا فرشتہ والملائکۃ تے دوسرے نال دے فرشتے صفا اے وی صفا بن کے کھلوتے ہون گے لا یتکلمون کوئی کلام نہیں کرے گا نہ جبریل بولے گا نہ اسرائیل نہ میکائیل نہ اسرافیل بولے گا جتھے جبریل ورگیاں نوں بولن دی جرت نہیں ہونی اوتھے تیرا میرا کی حال ہونا وے جبریل ورگے بندے انہاں نوں بولن دی طاقت نہیں ہونی اوتھے تے میں بیلیا ایتھے تے آپاں بولن لگے کہ بریک نہیں نہ لاندے کھلوندے نہیں جو دل جاوے جو مرضی آوے وہی بولی جانے اے مولویاں نے سارا کچھ بنایا ہے ایویں مولویاں نے پردے بنائے نے مولویاں نے ایویں پردے بنائے بڑے پولے جی منہ نال پتہ عوام دے بندے کہو گے سر روز پھرنے باہر تے گل ایویں دی مولویاں نے پردے بنائے اے نہیں بولدا اینو کی پتہ اے پیچھے ٹی وی وچ یہودی بولدا تے اودی بولی بولدا ہے ویکھو مولوی دی کی ضرورت ہے پردہ بنا لے اگر جتنی دیر تک پردے کا حکم نہیں آیا بیبیاں باہر پھرتی نہیں رہی
پردے دا حکم نواں جدو اسلام آیا ادو پردے دا حکم نہیں سی آیا، عورتاں باہر جانیاں سرعام آن جان پھرن جان آن ہے، جدو پردے دا حکم آیا اس تو بعد ثابت کرے کوئی کہ بغیر پردے دے صحابہ دیاں بیبیاں باہر نہیں آؤں، سوال ہی نہیں پیدا ہوتا۔ ہوں پردے دا حکم تے آیا اسلام دا، وہ کہنا مولویاں نے بنایا، مولویاں نے بنایا۔ ہوں فیصلہ کرو قسم وعدہ لا شریک مولا دی، کڈے دکھ والی بات ہے کہ جیڑی عورت آکھے کہ چادر اور چار دیواری گلی سڑی عورتوں کو مبارک۔ آیا گشتیاں نے جلوس نہیں سی کٹیا؟ کیڑا جلوس سی 8 مارچ نو؟ 8 مارچ نو گھر کٹ دیا نا 8 مارچ نو کہ چادر اور چار دیواری گلی سڑی عورتوں کو مبارک، اور ان دے وچ سرے عام نبی پاک سرکار دی توہین کیتی گئی سی۔ کیڑی کہ جدو انہوں نے ایک بینر تے لکھیا سی کہ میں 9 سال کی تھی وہ 50 سال کا تھا، اس کی آوازیں آج بھی میرے کانوں میں گونجتی ہیں، مسجدوں میں آتی ہیں، اشہد ان محمد رسول اللہ، یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی توہین کیتی گئی۔ اما عائشہ دا نام لے کے کہ اما عائشہ 9 سال دی سن تے نبی پاک 50 سالاں دے سن جدو انہاں دی شادی ہوئی، تے توہین کیتی گئی سرے عام، پر کوئی مولوی نہیں بولیا، کسی نے نہیں ٹپیا، کدی جلوس نہیں ہویا۔ مولوی پھڑیا جائے تے سڑکاں بند ہو جان تے نبی پاک دی گستاخی ہوئے تے کسے دے کان تے جو نہ رنگے۔ اساں الحمدللہ ادوں بھی بولے سا تے ہر جگہ تے الحمدللہ بول رہے ہیں اللہ رسول دے فضل و کرم نال، کیونکہ جڑی برائی ہوے گی اودے خلاف بولاں گے۔ بات اے وے کہ کیا جیڑیاں عورتاں سرے عام جلوس کڈے سن او عورتاں اسلام چاہندیاں سن یا اسلام دے خلاف سن؟ کوئی ایک گل انہوں نے اسلام والی ہوگی، ایک گل جن انہوں نے بینر لکھے سن، اس حد تک بے غیرتی والے بینر لکھے کہ بندہ نام نہیں لے سکتا تے بھرا بھیناں نوں لے کے آپ نال سن، نال پیو پتر دھیاں سارا ٹبر دا ٹبر نال گئے ہوئے سن، کئی کرائے دے کئی پیسے لے کے گئے ہوئے سن۔ سوال یہ پیدا ہوتا ہے کیا او عورتاں نبی پاک سرکار دی تعلیم لے کے اوتھے گئیاں نے یا سکول دی تعلیم نے انہوں نے اوتھے پہنچایا؟ فیصلہ اپنے دل کو کچھ آخ دیا جے، بعد وچ بھاویں آخ دیا جے کہ مولوی چشتی غلط نے، وہ سانو گوارا ہے کیونکہ چنگیاں نو غلط آندے ہی رہے لوگ، یہ وتیرا رہا شروع تو لے کے حق والےاں دی مخالفت ہوندی رہی۔ تساں اپنے دل نال فیصلہ کرنا ہے کہ جیڑیاں عورتاں اوتھے ساڈے نبی پاک دی گستاخی کردیاں رہیاں نے تے بینر لکھے سن، بینر لکھے سن کہ بے غیرتی بے حیائی والے آگے سے نہیں، نوجوان منڈے سمجھ جان اس حد تک بے غیرتی اس حد تک بینر تے لکھی جاوے۔ او کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیم نال تیار ہوئیاں سن؟ جے تعلیم تے انہاں لئی سکول وچوں تے سارے پاکستان دے مولوی وی تے پیر وی تے چودھری وی تے امیر وی او یہی رٹ لائی کھلوتے نے کہ سکول وچ تعلیم جیڑی ہے او نبی پاک دی تعلیم ہے، سکول وچ جیڑی تعلیم ہے او نبی پاک دی تعلیم ہے۔ جے تعلیم نبی پاک دی سی تے نبی پاک نے پھر انہاں نوں تیار کرایا ایویں دیاں گشتیاں میرے نبی دی تعلیم نال تیار ہو سکدیاں نے۔ او چلے میرے نبی دی تعلیم نال تے غوث پاک دی اما ورگیاں بیبیاں تیار ہونیاں نے، شیر ربانی ورگیاں دیاں ماواں تیار ہونیاں نے، او جڑیاں کشتیاں چوکاں تے نعرے مارن تے جنہاں جلوساں دے اندر جنہاں نوں ہر منڈے چھیڑتے پھرن، اے کشتیاں چوڑے دی تعلیم نال تیار ہونیاں نے۔ تعلیم وچ فرق ہے، ایک تعلیم میرے سونے نبی دی، ایک چوڑے دی، دے وچ فرق تے کر۔ فرق کر یار، افسوس اس گل دے اوپر کہ اج سانو فرق نہیں رہ گیا، تمیز نہیں رہ گئی اس گل دی یار فرق اسا کرنا کدے نال کرنا، کیوں نہیں کرنا؟ مسلمان فرق کرے گا، مسلمان حرام والا حالت فرق کرے گا کیا ایویں نہ اہنے جی تعلیم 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 کیویں تعلیم؟ اے ویکھو ایک تعلیم ہے اردو دے اندر، اردو وچ تعلیم ہے اردو وچ کہ مسلمان کو 5 وقت نماز پڑھنی چاہیے، اردو دے الفاظ اردو، یہ تعلیم ہوگی مسلمانوں کی۔ لفظ اردو وچ میں بولاں گا،
فلاں لڑکی نے کالج میں دوڑ لگائی اور تیسرے نمبر پر آ گئی. الفاظ اردو لیکن وچ تعلیم کیڑی نہیں سمجھا. اچھا، عورت کو شانہ بشانہ چلنا چاہیے، لفظ اردو وچ بولے لیکن وچ تعلیم کیڑی ہے؟ اسلام تے چاہندا ہی نہیں. عورت نے دوڑ لگائی، اے لفظ اردو دا میں بولے. فلاں لڑکی نے کالج میں دوڑ لگائی، فیسٹیول جو پنجاب کالج تھا اس کے لیول پہ دوڑ لگائی، وہ پورے پنجاب سے 1 نمبر پر آ گئی. ایک اردو لفظ بولے آکھاں گے تعلیم ہے، چلیا لفظ اردو ہے لیکن وچ تعلیم چوڑے دی. دوڑ لانا اسلام کے اندر جائز نہیں. ایک دوڑ جڑی لوائی گئی ہے چوڑے دی تعلیم نہ لگدی ہے، لفظ اردو سی. پتہ چلیا وہ نہ چوڑیاں دی تعلیم ہے. تعلیم کے زبان میں بڑا فرق ہے. انہاں تینوں انگریزی زبان دا چانسا دے کے اپنی تعلیم دتی. اسلام آندا ہے کہ عورت کاروبار دفتر وچ نہیں لگ سکتی، دفتر وچ غیر مرد دے آمنے سامنے تے آتا نہیں. شانہ بشانہ بھی لگ سکتی ہے تے جا سکتی ہے تے آ سکتی ہے. پتہ چلے تعلیم چوڑے دی ہوگی. اے نا دے نال دھوکھا نہ کھا، اے نا نال دھوکھا نہ کھا. تعلیم وچ فرق ہے. ایک تعلیم میرے سونے نبی دی جڑی شیر ربانی اپنی بیبیاں نوں دوائی، جڑی مہر علی اپنی عورتاں نوں دوائی، جڑی داتا دی حجویری دی ماں نے حاصل کیتی سی، جڑی بابے فرید دی ماں نے حاصل کیتی سی، وہی تعلیم میرے نبی دی تے چلیا. جڑیاں سکولاں دیاں تعلیماں نے نہ تعلیم دا ہی ہوے گا، کیونکہ سکھ دی بھی تعلیم ہوندی ہے، ہندو دی بھی تعلیم ہوندی ہے، کھتری دی بھی تعلیم ہوندی ہے، چوڑے دی بھی تعلیم ہوندی ہے. دودھ ہوندا ہے، دودھ دا نام دودھ ہی ہوندا ہے پر فرق وچ کرنا پیندا ہے. مجھ دے تھانے چ جڑا نکلے اوندا بھی نام دودھ تے، کھوتی دے تھانے چ جڑا نکلے اوندا بھی نام. مجھ دے تھانے چ جڑا نکلدا ہے اوندا کی نام ہے تے کھوتی دے تھانے چ جڑا نکلدا ہے اوندا کی نام ہے. دوویں پینے چاہیے نے. کیڑا پینا ہے؟ مجھ دا، بکری دا، بھیڑ دا، گاں دا، اونٹنی دا، حلال جانور دا. کھوتی دے تھنے جو نکلے دودھ، کتی دے تھنے جو نکلے دودھ، لفظ دودھ رنگ بھی چٹا، رنگ بھی چٹا. سورنی دے تھانے جو نکلے دودھ رنگ بھی چٹا، کچر دے تھانے جو نکلے دودھ رنگ چٹا. چلیا پینا کہڑے نہ اوندا بھی دودھ، نہ ایندا بھی دودھ، نہ اوندا بھی تعلیم، نہ ایندا بھی تعلیم. ایک تعلیم دین نوں پردہ کراندی، ایک تعلیم سرے عام جلوس کڈن تے مجبور کر دیندی. تو فیصلہ کر کیڑی تعلیم میرے نبی دی ہونی. کیا تیرا ضمیر فیصلہ نہیں کرتا؟ تیرے اندر ضمیر نہیں، کیویں فیصلہ نہیں کر سکتا؟ اگر تو کلمہ رسول اللہ دا پڑھنا ہے تے ضمیر فیصلہ کرے گا کہ جڑیاں عورتاں نوں جڑی تعلیم بدماش بنا دے او تعلیم میرے نبی دی نہیں ہو سکتی. جنہ عورتاں نوں سڑکاں تے بھجا دے او تعلیم میرے مدنی دی نہیں ہو سکتی. میرے آقا دی تعلیم ہوے گی. اے سید اکبر حسین الہ آبادی فرماندے سن، کل جو نظر آئیں چند بیبیاں بے پرد جو نظر آئیں چند بیبیاں اکبر غیرت قومی سے زمین میں گر گیا. پوچھا جو ان سے تمہارا پردہ کدھر گیا؟ کہنے لگی عقل پہ مردوں کی پڑ گیا. سید اکبر حسین الہ آبادی فرماندے نے مینوں بیبیاں چند نظر آئیاں بغیر پردے دے تے میں انہاں نوں پوچھیا کل جو نظر آئیں چند بے پرد بیبیاں. میں انہوں نے آندا ہے اکبر غیرت قومی سے زمین میں گڑ گیا. آندا میں جدو بے پرد مسلماناں دیاں دھیاں ویکھیاں تے میرا دل کرے شالا میں بھوئے وچ لنگ جاواں، میں بھوئے وچ غرق ہو جاواں، او دھیاں ساڈیاں ہون بے پردہ نظر آ جان. آندا میں انہاں نوں پوچھ بیٹھا او بچیو او دھیو او میریو بچیو تہاڈا پردہ کدھر گیا ہے؟ تے کہنے لگی عقل پہ مردوں کی پڑ گیا. انہاں کیا ساڈا پردہ ساڈے سر تو اتر کے نا تے مرداں دی عقل تے پی گیا. اج مرد دی عقل تے پردہ پیا ہے. روڈ دے اوتے ویکھ مسلمان دی بچی کلی جا رہی، بستہ پیچھے پایا، منڈا موٹر سائیکل والا کولوں لنگدا ہے اونوں چھیڑ کے ہو گیا. ایک کہندا تیرا پاکستان
پاکستان ہے، اس پہ دل قربان، اس پہ جان بھی قربان ہے۔ اوے خدا دے بندیا، جے تیرا جو پاکستان ہے تے تو بچ کے وہاں پاکستان کو تینوں دھکے نال ٹیکا لا رہے ہیں کہ نہیں؟ تو بچ کے وہاں، بچ کے وہاں، اگر تو اولاد ہے تے بچ کے وہاں۔ جنی دیر تک بندہ بیمار نہ ہوئے اونی دیر تک بندہ علاج نہیں کریدا، بیماری تو پہلے علاج کرنا جہالت ہے۔ اور مینوں تاپ ہی نہیں چڑھیا کہ میں پہلے ہی لگا جاواں اج میں ہوں ٹھیک ہاں، میں ہوں ڈاکٹر صاحب کو ڈاکٹر صاحب مینوں ذرا تاپ دے دو ٹھیکے پلا دو ہے، کیوں مینوں انہاں نے وقت وچ پتہ تاپ نہ چڑھ جائے۔ اے بے وقوفی تھی کہ اور کی اے جی ٹیکا لا دیو، کیوں جی ویکسین لا دیو، کیوں بڑے بندے پریشان نے۔ میں کہ جمعے دے پچھلے سر گل کیتی تھی، میں کہ سونے ہن پریشان نے، ملازم شدے بڑے پریشان نے، اودوں تے آندے سن بڑیاں موجاں لگیاں نے۔ ہاں ہن کی آندے نے جے ٹیکا نہیں لواندے تے تنخواہ بند، جے لوانے تے 2 سال بعد پینشن جاری۔ جے لوانے پھر آپ بند۔ او خدا دے بندیو آکڑ جاؤ، کچھ بھی نہیں ہوتا، کوئی کچھ بھی نہیں کر سکتا، کچھ بھی نہیں کرنا۔ تمہیں ڈراوا دیندے نے، ڈراوا، اے ڈراوا ہے بھی ڈر جان گے۔ انہوں نے آخو کس آئین کے تحت سانوں مجبور کیتا جا رہا ہے؟ پاکستان کے آرٹیکل کے اندر کیڑا آئین ہے جس آئین کے تحت سانوں دھکے نال ٹیکا لایا جا رہا ہے؟ دسو کیڑا آئین ہے؟ وہ آئین بنے دھکے نال مجبور کر کے کسی نو آپ زہر نہیں پیا سکتے ہیں، سارا کچھ کر سکتے ہیں۔ مہربانی کرو سڈے حال سے انہوں نے آخو اسی تے نوکر جو بانی گئے ہیں، نوکری کر ہی لیے، ایسا کہڑی اسی گستاخی تہاڈی کر لیے سرکار؟ آپ تو تساں او سرنجا والی لوائی جان آخو بھی عمران خان ساڈے سامنے لیاؤ تے او ٹیکا وہی لواوے جڑا سانو لان لگے۔ جن انہاں ڈاکٹراں تے وڈیاں وڈیاں میڈماں نے وہ ساریاں آن اسمبلی حالت میں کل بندے نے وہایا کہ انج لڑتے ہیں جی کتے لڑ رہے ہیں، وہ کتیا کا مقابلہ ہے سندھ والی اسمبلی میں کل منڈا موبائل سے وہا رہا سی، انہیں بجٹ پاس کیا کتاباں کے تھلے نام پیرا تھلے انج رولن ڈے انج کی ہویا جی لڑ پے نے۔ میں کہ جناب بڑی بڑے لڑائیاں ویکھیاں نے پر انہاں دی لڑائی عجیب ہی ہے، وہ وچ لڑ پے نے۔ میں کہ جڑے آپ وچ لڑن ڈے نے انہاں تینوں کی دینا ہے؟ اوے سونیا بات ذہن وچ رکھی، اگر کچھ لبنا چاہنا ہے تے میرے محمد مصطفیٰ دے در تو لبنا ہی، اج بھی اسے در دا سوالی ہو جا، اور کسے در تو کھ بھی نہیں لبدا۔ جنہ آپ مجھے تے مجھا جنہ سڈے تے ٹگے رکھے ہون نا انہاں کول کھ نہیں لبدا چلیا، اوے انہاں کول دودھ نہیں لبدا، دودھ انہاں کول لبدا جنہ مجھا تے گاواں رکھیاں ہون۔ او مسلمان کول رحم ہے، اسلام دے وچ رحم ہے، اسلام دے اندر پاکی ہے، اسلام دے اندر حلال ہے، اسلام دے اندر حرام تو بچن دا تینوں درس دتا جاندا ہے، پر کافر نے حرام تو بچن دا درس نہیں دینا، چوڑے نے حرام تو بچن دا درس نہیں دینا۔ چلیا تینوں درس ملنا ہے تے سونے مدری دے دین چ درس ملنا ہے کہ حرام تو بعد حلال تو ہون، کھان بھی حرام بعد چ آ بھی مرن نہیں کسے آئین دے تحت۔ پاک کراچی دے او فون تے کال کر رہے بندہ بنواندا ہے، انہیں آخیا بھی سارے میں کیس کر دینا، کوئی درس نہیں۔ 5-6 ملکاں نے تے بائیکاٹ کر چھڈیا، ٹی وی تے خبر دے رہے سن، انہاں آخیا ویکسین لوانی نہیں پورے ملک دے ملک۔ یہ پاکستان دی جڑی او ڈاکٹر یاسمین راشد ایک راشد ہے، پتہ نہیں زید ایک بکر مذکر ایک مونس ہے، او ہے تے مونس پر مذکر ورگا لباس ہے، فرق ہے۔ انہیں بیان کیا نہ میں لواواں گی ویکسین نہ میری پارٹی دا کوئی بندہ لوائے گا۔ واہ، اور پاکستان دی خرے کو وزیر صحت ہے کہ پتہ نہیں کی بلا ہے، وہ حکومت ہے چاہیے پتہ نہیں کی شاید، انہوں نے اعلان کر دیا کہ میں نہیں لوا سکتی، اساں ویکسین نہیں لوانی۔ میں کہ انہوں تو کسی بھی کچھ نہیں آخیا، جہاں غریب بندہ 20,000 تنخواہ لینا ہے انہوں نے ڈک ڈک تنخواہ بند کر دیں گے، نہیں تو لوانی پینی۔ یار ظلم نہیں، غریباں نال ظلم نہیں، پر ظالموں یاد رکھ لینا کوئی محمد بن قاسم آ جانا جے کنے گڈ بکرے دی ماں کب تک خیر منائے گی، کٹی
ٹیپو سلطان ورگا شہزادہ آ جائے گا, رب کوئی بھیج دے گا جڑا تواڈے کول بدلے لوے گا, پھر پتہ لگے گا چوڑیو مسلمان تانوں اپنا نوکر رکھدے ہوندے سن, پر اج ساڈے کول بدلے لے رہے ہیں. وہ بدلے لے رہے یہودی. پشاور دے اندر بورڈ دے اوتے عورتاں دی تصویر لگی, او جڑا سراج الحق نہیں, او کی نا ہے انہاں دی پارٹی دا, دو بندیاں دا, سراج الحق کی حق, او ایک مولوی او تقریر کر رہے ہیں. 4 ارب ڈالر دینا سی پشاور دے اندر امریکہ نے. انہوں نے رات اتوں تصویر کڑیاں دی پاڑ دیتی, نچن والیاں کڑیاں چاٹے کھول کے تصویر پشاور دے چوک چ لگی سی, انہاں پاڑ دیتی ہے. کیوں لائی گئی؟ انہیں قرضہ بند کر دیتا. اس راج الحق آندا ہے بھی یہ قرضے دا تصویر نہ کی تعلق ہے. انہاں کہ امریکہ آندا جنہ چر تصویر نہیں لگے گی انہاں چر قرضہ نہیں ملنا. کیوں؟ اے امریکہ آندا پیسے میں دیاں گا پر بغیرت بنا کے دیاں گا, بغیرتی چلے گی تے اساں کام کرنا ہے نا تہاڈے نال, اساں ایویں کام کردے رہیے. جنہ کوئی بغیرت بن کے انہوں وہائے گا اونے انہوں پیسے زیادہ دے گا. جیڑے کالج وچ کڑیاں ڈانس زیادہ کرن گیاں بے حیا بن کے کنجریاں بن کے اونی اس کالج دی مشہوری زیادہ ہوے گی. جیڑے کالج وچ کڑیاں منڈے کٹھے پڑھتے ہون گے اس کالج وچ پیسے بھی چوکھے, ترقی بھی چوکھی, مال بھی زیادہ تے داخلے بھی زیادہ تے کڑیاں منڈے اوتھے زیادہ. کیوں؟ تسی آپے غور کر لو, سمجھدار ہو, پیٹر تے نہیں جے پیندے, آپے غور کر لو بھی منڈے کڑی نو کٹھا پایا چکر کی. ایڈی کڑی سکول وکھرا, ایڈا منڈا دا سکول وکھرا, کڑی جوان ہو گئی, منڈا جوان ہو گیا, کالج کٹھے کیتے نے. کیوں کیتے نے؟ اس واسطے کیتے نے کہ بغیرتی ودے. جنی بغیرتی ودے گی اونا کافر خوش ہوئے گا, جنہ اسلام ودے گا اونا سونا نبی خوش ہون گے. اپنے گھراں دے اندر اسلام دی تبلیغ عام کر مسلمان ویرا. اور جدوں قیامت دا دن ہونا ہے اس دے اللہ جل شانہ فرماندا ہے انا انذرناکم عذابا قریبا, بے شک عذاب قریب. اللہ فرماندا ہے میں عذاب نزدیک آ گیا دے. یوم ینظر المرء, اللہ فرماندا ہے ما قدمت یداہ, جس دن ہر آدمی ویکھ لے گا انہیں اللہ دی بارگاہ وچ کی کھلے. یوم ینظر المرء ما قدمت یداہ, ہر نظر دیکھ لے گی کہ میں کی عمل اللہ دی بارگاہ وچ کھلے نے. قیامت والے دن ہر شے سامنے آ جانی, ہر بندے دے سامنے اعمال آ جانے نے. کی بھیجیا کیڑیاں نیکیاں کیتیاں نے. او ویکھ جڑے کافر نو اج آپاں ترقی والا سمجھنے ہاں, جڑے کافر نو آپاں عزت والا سمجھنے ہاں, جنوں آپاں سمجھنے ہاں انہیں جہاز بنا لے, بڑے پیسے لے لے, وہ ترقی کر گیا. سائنس دے اندر اینی ترقی کر گیا. ساڈے کول جی ہے بعد وچ سائنس ہوندی اوتھے 20 سال پہلے آ جاندی. اللہ انہاں دے بارے فرماندا ہے وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنتُ تُرَابًا. وہ جڑے کافر نو تساں عزت والا سمجھدے ہو, جدوں قیامت دا دن آنا ایسے کافر نے آکھنا ہے اللہ کاش میں بندہ نہ ہوندا, میں مٹی ہوندا, میرے کو حساب نہ پوچھیا جاندا. وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنتُ تُرَابًا. اللہ فرماندا ہے کافر قیامت والے دن آکھن گے, جنہ کافراں نو آپ عزت والا سمجھنے نہ چوڑیاں نو یہودیاں نو امریکہ والیاں نو, اوے انہاں نو آپ نے او عزت والے نے, او عزت والے نے, انہاں کول بڑیاں شیاں نے, انہاں کول بڑے جناب والا باغات تے بڑے جہاز تے بڑے سائنسی ایجادات تے او انہاں دا کی اثر ہونا قیامت والے دن. اللہ دا قرآن آندا ہے وَيَقُولُ الْكَافِرُ, اور کافر کہے گا یا لیتنی کنت ترابا, کاش میں بندہ نہ ہوندا, او میں جمیا ہی نہ ہوندا. او سخت عذاب اللہ دا اس دن ویکھے گا, آکھے گا میں مٹی ہوندا, مٹی کو حساب نہیں لیا جانا. وہ اج ایڈا اوکھا دینے, او اوکھا دن ویکھ کے کافر آکھے گا کاش کہ میں مٹی ہوندا, میں بندہ نہ ہوندا.
جنہاں نوں آپا عزت والا سمجھن ڈے ہاں اوندا تے اے حال ہونا، جنہاں نوں اساں عزت والا سمجھنے ہاں بیلیا انہاں نے اس وقت اے آکھنا ہے کہ اساں کاش کے مٹی ہوندے اساں بندے ہی نہ ہوندے تے شکر کر۔ اللہ نے فرمایا میں تانوں دین دتا ہے، کلمہ نماز اسلام دتا ہے، ایں تے عمل کردے رہو، حلال نو حلال سمجھو، حرام نو حرام سمجھو، تے میں پھر جنت تواڈے واسطے رکھی ہے۔ رب نے جنت بنائی ہے، آخر انہیں انعام والی جگہ بنائی ہے، وہ کسی نو ملنی ہے نا، ایویں تو نہیں مل جانی، مفت تو نہیں ملنی نا۔ رب سونے نے انعام والی تھان بنائی ہے تے کچھ اساں انعام والے بنا گے تے اللہ عطا فرمائے گا۔ اللہ آتا میں ڈرن والوں دینی ہے جنت، ڈرن والوں جڑا ڈرے گا برائیاں نہیں کرے گا۔ دوستان محترم، اللہ وعد اولا شریک مولا سونا حاضری قبول فرماوے۔ کاش انہاں دی نقل نہ ماری کدی جنہاں نو خود قیامت والے دن کسے شے دی ہوش نہیں رہنی، انہاں آکھنا اللہ سونے سانو مٹی بنا دیویں، مٹی اساں مٹی ہوندے تے مسلمان مومن اس دن ٹھاٹ باٹ نال زندگی گزارن گے۔ میرے آقا فرمایا حضور دے ایک صحابی سی، وہ پنڈوں آیا سرکار دے کول تے آندا یا رسول اللہ رون لگ پیا کہ قیامت دا جدوں دن آوے گا اودوں سونیا تہاڈیاں شاناں اونچیاں تے تسی ہوو گے اونچے تھاں تے، اسی پتہ نہیں کتھے رولدے ہوواਂگے تے ایتھے تے تانوں ہن ویکھ لینے روز، اودوں تے تساں سانوں دسنا کوئی نہیں تے کی بنے گا؟ تے میرے آقا نے فرمایا پریشان نہ ہو، جن دے نال تو محبت کرے گا اودے نال ہی ہونا، جن دے نال محبت ہوے گی اوندے سبحان اللہ۔ یعنی کہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم قیامت والے دن ہر غلام انج ویکھے گا جویں سرکار میرے نال بیٹھے نے، میرے نال حضور بیٹھے نے، ہر غلام نو سرکار انج نظر آؤ گے۔ اس واسطے پیار جنہاں نال ہوے گا، جے پیار کافراں نال ہویا تے انہاں نال، پیار نبی نال ہویا تے انہاں نال، حضور دے یاراں نال ہویا تے انہاں دی صف میاں شیر ربانی سرکار آندے نہیں سن ہوندے بیلیو پہلی صف اساں لے جانی، پہلی صف میاں صاحب شیر ربانی آپ تاں کر کے تے پہلی صف وچ داڑھی منا بندہ نہیں کھلون دیندے، اگر پہلی صف او قیامت والے دن کرم دینا حضور آخر روایا بھی ساڈا بھی کوئی پھر قیامت والے دن مول ویکھنے تے پھر پہلی صف آپاں بھی لے جانی کھچ کھچ کے۔ 80 صفاں ہونیاں نے حضور دی امت دی، کنیاں؟ کل 120 صفاں ہونیاں نے قیامت والے دن، 120 صفاں ساریاں، ایک گنتی دی اینیاں ہونیاں نے، اے لمیاں پتہ نہیں کنیاں ہونیاں، اویں ایتھوں لگ کے دل کرے مدینے شریف تک کی ہو۔ 120 صفاں کل ہونیاں نے، انہاں وچ 40 صفاں حضرت آدم علیہ السلام تو لے کے تے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دی امتاں اکٹھیاں کیتیاں تے 40 بننیاں نے، کنیاں؟ باقی کنیاں رہ گئیاں؟ 80 حضور دی کلی امت دیاں ہونیاں، کلی امت۔ تاں کر کے میرے آقا فرمایا اس بی بی نال بیاہ کریا جے جیڑی بی بی دی ماں دے بال چوکھے ہون، بھی جدو ماں چوکھے بچے دے گی اگوں دی دھی بھی چوکھے دے گی، بولو تو صحیح، تے جے ماں 2 دے تے دھی تے 1.5 دینا، ایک دے گی کوشش کرو اوے لبو تے اساں جا کے نو 2 بس فرما لیا بس کر، ایک تیرا کوٹھا تے 2 بال کی کرنے نہیں، بچے 2 ہی اچھے نے۔ میرے نبی فرمایا میری امت بدھایا جے میں محمد قیامت والے دن اپنی چوتھی امت تے فخر کرتا ہوں۔ جدو حضور دی امت چوکھی ہوے گی نا، سرکار دی امت دے چہرے قیامت میں چمکدے ہون گے، اینیاں باواں چمکدیاں ہون گیاں۔ اے وضو جڑا کردے نا حضور دی امت والا بندہ سرکار دا غلام، تے او وضو والے اعضاء ہوندے چمکدے ہون گے، دوروں دس پین گے، وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے مزہ تب کہ معاشر میں سرکار کہہ دیں وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے، وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے، مجھے مل
گئی دونوں عالمی مجھے مل گئی دونوں عالم کی شاہی میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے وہ دیکھو ہمارا اصل سواد ادو ہی پڑھنا ہے جدو حشر دا میدان لگا ہے حضرت آدم علیہ السلام دی ساری امت موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام یوسف علیہ السلام سارے نبیاں دی امتاں ہون حضور دے امتی چمکدے اے چمکدے نظر آن تے سرکار آکھنا میرا ایک غلام یو وچوں وکھرے نظر آن انہاں دے چہرے چمکدے ہون بیلیو نماز 5 وقت پڑھیا کرو وضو کریا کرو وضو کرن والے دے چہرے قیامت والے دن چمکدے ہونے نے 5 وقت وضو کرا کر اللہ تعالی سانو عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین